پچھلے دنوں دے وچ ایک جنازے بارے مینوں کہا گیا شاہ جی تسی جنازہ پڑھاونا ہے، میں کہا نہیں پڑھانا۔ غسل دینا ہے، میں کہا نہیں دینا۔ وجہ کی ہے؟ ایک مسلک ایسا ہے، ایک مذہب ایسا ہے کہ جن دی بنیاد ہی علیہ باللہ کفریات تے، جن دی بنیاد ہی غلط عقائد تے، غلط نظریات تے، دسو او دا جنازہ کیویں پڑھ لئی؟ کوئی میری ماں نو گال کڈے میں او دا جنازہ پڑھاں گا؟ میرے پیو نو گال کڈے میں جنازہ پڑھاں گا؟ میری ماں ہوئے جن نے مینوں کہا پتر میں تیری ماں ہوں، میرا باپ ہوئے جن نے آکھا پتر میں تیرا باپ ہاں، میں ہوش سنبھالی آکھا پتر میں تیرا باپ ہاں، میں تیری ماں، مینوں ماں کہہ کے بلانا ہے، مینوں باپ کہہ کے بلانا ہے۔ میں کہا جنہ مینوں دسیا ہوئے اسا تواڈے ماں باپ ہاں یا انہاں نوں گال کڈن والا جنازہ نہ پڑھا، تے جنہ دے بارے رب دے قرآن دسیا ہوئے نبی دیاں بیویاں، نبی دیاں ازواجات مومنہ دیاں ماما نے انہاں دے گستاخ دی میں کیویں نماز جنازہ پڑھ سکنا وا؟ بولو دسو جڑا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دیاں بیویاں ساریاں شان والیاں نے، ساریاں مومنہ دیاں ماما نے، لیکن عائشہ پاک دا حرم اوے جن دے اتے سورہ نور دیاں آیتاں نازل ہوئیاں نے، تے اس قرآن دے اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی پاکی بیان کیتی گئی۔ جیڑا بندہ سیدہ عائشہ صدیقہ پاک نو منافق آکے علیہ باللہ نقل کفر نہ باشد، اللہ تعالیٰ معاف فرماوے، میں او دن جماعت جنازہ کس طرح پڑھا گیا؟ جس مسلک دے اندر حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی اور مومنہ دی ماں حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو منافقہ آکھیا جاندہ ہوئے، دسو میں اس بندے دا کیویں جنازہ پڑھا دیا؟ جنہ دے عقائد و نظریات دے اندر شامل ہوئے کہ قرآن تے اصلی ہے ہی کوئی نہیں، تے قرآن امام مہدی علیہ السلام او لے کے آنگے جڑا موجودہ قرآن جو برحق کے جن دے اندر ایک ذرہ برابر بھی شک نہیں ہو سکتا، دسو اس منکر قرآن دا میں کیویں جنازہ پڑھا دیں؟ دسو کیا ایسے بندے جنازہ پڑھا سکنے ہیں؟ نکاح ٹوٹیا نہیں ٹوٹیا، ایمان رہا نہیں رہا، ساریاں گلاں بعد وچ کسے مفتی تو جا کے فتوے لے آ دے، لیکن اے مفتی رب ایک تہاڈے اندر بھی بھایا ہویا ہے نا، اے بھی ایک مفتی ہے نا۔ حضور نے فرمایا کوئی بھی کام کرو تے آپ دے دل تو پوچھ کے کرو، اگر تے ایک بھی کام ٹھیک ہے تے پھر کر دے وہ، تے اگر اے تانوں بولے کردہ تے پیا کام ٹھیک نہیں ہے تے فرمایا پھر او کام نہ کرو، اس کام نو چھڑ دے وہ، کم از کم کوئی غیرت ایمانی دا بھی یار ثبوت ہوندا ہے، بندے دا دل ہی دس سکتا ہے۔ اور جڑا صحابہ نو گالا کڈی او دی نماز جنازہ نہیں پڑھی تھی، جڑا نبی علیہ الصلوۃ والسلام دی ازواجات دا منکر ہوئے او دی نماز جنازہ نہیں پڑھی تھی، جڑا نبی دے صحابہ نو گالا کڈے، جڑا قرآن دا منکر ہوئے، جڑا آدم علیہ السلام تے حضرت حوا پاک نو علیہ باللہ جی دے مذہب وچ آکھیا جاوے بھی او کفر تے سن، او دی جنازہ نہیں پڑھی دی، جو اے دل مینوں کہندا پیا نہیں پڑھنی ہے تے میں کیویں پڑھا دیواں؟ اور آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک کے میرے کولے موجود ہے الحمدللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں موبائل دے وچ لے کے پھرنا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زمانہ آخر دے اندر جا کے بہت سارے لوگ گمراہ ہو جان گے، 72 تو 73 فرقے بن جان گے۔ صحابہ عرض کیتی سونیا ہر ایک فرقہ آپ دے آپ نو سچا کہن والا ہوے گا، ہر ایک جماعت اپنے آپ نو سچا کہن والی ہوے گی، تے نجات والے کون ہون گے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا او ناجی فرقہ، عرض کیتی کیڑا ہوے گا؟ صحابہ نے سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ما انا علیہ و اصحابی، فرمایا او ہوئے گا کہ جن دے اندر میری سنت دے پیروکار ہون گے تے میرے صحابہ کرام دے پیروکار ہون گے۔ میں کہا نجات والا مذہب ہوئے گا، نجات والا دین ہوئے گا دن دے اندر صحابہ دی پیروی کیتی جاوے۔ دسو حدیثاں کنے ساڑے تک پہنچائیاں؟ حضور فرمایا حسن تے حسین جنتی پھول نے، حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے، اے میرے بچوں نے، میں اینا دے بچوں ہاں، جیڑا اینا دا دین ہے، جیڑا اینا دے دین اتی ہوئے گا او میں انہوں میں چاہنا والا ہوا گا، میرا رب بھی انہوں نے پیار کرنا والا ہوئے گا۔ میں کہا جنہ دے ہوتے ساڑی نجات منحصر ہوئے، اگر اور انہاں دا کوئی گستاخ ہوئے، انہاں دا انکار کرنا والا ہوئے، دسو دا جنازہ میں کیویں پڑھا دیں؟ ازواجات میں امہات المومنین، انہاں دی عزت تے اسی پیرا نہیں دینا تے پھر کنے دینا ہے؟
جڈا کسی دا رتبہ آلہ ہوئے، جڈا منصب کسی دا آلہ ہوئے، او دے واسطے سارے معاملات دے اندر پہلے ہوندے وہ نبی دی عزت تے بھی پیرا دے بے، نبی دی اہل بیت دی عزت تے بھی پیرا دے بے، نبی دے صحاب دی عزت تے بھی پیرا دے بے، نبی دی ازواج دی عزت تے بھی پیرا دے بے، ہر اس چیز تے پیرا دے بے جی دی نسبت مدینی آل مصطفیٰ دے نال ہو گئی ہے۔ تے گل یاد رکھیا جے جیڑا آکھے بھی نبی دیاں تے علیہ باللہ بیٹیاں ہی چاک نہیں، نبی دی بیٹی ایک کے نبی دیاں 3 بیٹیاں دا جڑا انکار کر دے وے میں او دا جنازہ پڑھاں گا، خدا دی قسمیں کدے کوئی ایسا وقت آ جاوے مینوں کسے ایسے دی نماز جنازہ وچ کوئی بھی مجبوری ہوئے شامل بھی ہونا پوے، اللہ تعالیٰ اس تو پہلے مینوں موت عطا فرما دے وے۔ بس تساں مینوں ایتھے گل کر دیو میں تے آپ دے رشتہ دار چھڑ دیتے جڑے ماڑی جی بھی چوک مار دے 8 سال تو زیادہ عرصہ ہو گیا مینوں ایتھے رہندے ایس علاقے دے اندر الحمدللہ تھوڑی جی چوک ماری آلے تشریف الحمدللہ اسا کھانا پینا چھڑ دیتا، رشتہ داری چھڑ دیتی، مرن جین ہر شے چھڑ دیتا۔ وجہ کی ہے ساڈی رشتہ داری او دے نال ہے جدی رشتہ داری نبی دی نسبت دے نال ہوے گی۔ میں اپنے دے جنازے پہ شامل نہیں ہوندا کسے غیر دا کو نماز جنازہ ہاں ہووے ذات دا پاویں کمی ہووے جو مرضی کرنا اللہ پاویں کلیاں دے ککھ تے کوڑا چگن اللہ ہوئے او اڈے دے اتے بہ کے پاویں جتیاں گنڈن اللہ ہوئے میرے نبی دا غلام آکھے صدقے یا رسول اللہ، آکھے نبی دی اہل بیت تو جان بھی قربان ہے، آکھے نبی دے صحابہ سارے جنتی نے اون دا عقیدہ بھی سونا ہوئے او دا ایمان بھی سونا ہوئے، خدا دی قسمیں او دا جنازہ آپ دے کندیاں تے چاک کے لے کے بھی جاواں گا، آپ پڑھاواں گا بھی آپ دے ہاتھاں دے نال اونوں قبر وچ بھی اتاراں گا۔ کیوں؟ ساڈا رشتہ اس چیز نال ہے جڑا نبی دی نسبت دا حیا کرے گا، نبی دی نسبت نال وفا کرے گا، اسا او دی قدر بھی کران گے، او دا حیا بھی کران گے، او دے جنازے وچ بھی شامل ہوواں گے، او دے بعد ہاتھ چک کے دعا بھی کران گے، مولا تیرے نبی نال پیار کرن والا سی، نبی دی اہل بیت نال پیار کرن والا سی، نبی دے صحابہ نال پیار کرن والا سی، نبی دیاں بیویاں دا ادب تے احترام کرن والا سی، دعا کران گے مولا اینو بخش بھی دے، اے دا مقام جنت بھی بنا دے۔ اے گلاں ساریاں یاد رکھیا جے حضور صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، میں کسے بندے نو ویکھو میرے صحابہ نو گالاں کھڑدا پیا جندا میرے صحابہ دے بارے عقیدہ ٹھیک نہیں پر میں او دے نال کھانا پینا نہیں بہ کے انہوں روٹی آپ دے کولوں نہیں کھواونی، او دے نال فرمایا رشتہ نہیں رکھنا، او دے نال تعلق کسے قسم دا نہیں رکھنا، ہر کسے قسم دی نفرت اس بندے نال کرنی ہے جڑا میرے نبی دے صحابہ دے نال کسے قسم دا بغض رکھے، تے فرمایا جڑا میرے صحابہ دا ادب تے احترام کرے پھر اون دے برعکس معاملہ ہے اون دے تو آپ دی جان بھی قربان کر دیں۔ تو میں صرف اے سوچ کے اختلافات وچ نہیں پیندا کہ کسے قسم دی الحمدللہ میرے استادہ میری ایسی تربیت کیتی ہے بھی کسے قسم دی جڑی ہے لوگاں دے اندر تفرقہ بازی پیدا نہ ہوئے، میں کسے بھی جمعے تے اس طرح دی گل نہیں کردا بھی کسے دی دل آزاری ہوئے، لیکن گل جدو میرے عقیدے دی آ جاندی ہے، گل جدو میرے ایمان دی آ جاندی ہے، پھر پاویں سر لیندا تے لے جاوے، نبی دی عزت، نبی دے صحابہ دی عزت، نبی دی اہل بیت دی عزت تے بھی پیرا دیتا جاوے گا، قرآن دی عزت تے بھی پیرا دیتا جاوے گا۔